السلام علیکم، خوش آمدید۔ اج اسیں کرانا اے اپنا بیسن صحیح۔ بیسن کھان آلا نئیں، بیسن منہ ہتھ دھون آلا۔ ایہہ ہے جی بیسن۔ راول بولٹ باہر آ گئے آ، ایہہ راول بولٹ وی نویں لگن گے۔ اس توں بعد ایہہ پائپ وی لیک ہو گیا اے، ایہہ دیکھ سکدے جو۔ ایہہ پائپ وی نیا ڈلے گا تے راول بولٹ وی نیو لگن گے، کیونکہ اک چھوٹی جیہی لاپرواہی توں گر کے ٹٹ سکدا اے سارا۔ ایہہ اوکے کرنا اے بالکل۔ تے اپنی ویڈیو دی بہتر مینجمنٹ واسطے میں لے رہیا پی سی۔ پی سی اپنا نئیں لے رہیا، ندیم بھائی دے کولوں کجھ دناں واسطے لے رہیا واں استعمال واسطے۔ تے اوہ لگانا اے کمرے دے وچ اپر چھت تے۔ گرمی بہت زیادہ اج کل پے رہی اے۔ ایہہ امی جان نے روہی بنا کے رکھی ہوئی آ۔ اکثر کپڑے وغیرہ سلائی ہوندے آ، اوہناں دے وچوں ٹاکیاں بچدیاں چھوٹیاں چھوٹیاں، اوہناں نوں پینجے تے لے کے جا کے پنجا کے تے روہی بنا لئی جاندی آ۔ سرہانے دے وچ پائی ہوئی سی تے کافی زیادہ بیٹھ گئی سی تے دھپ تے پائی ہوئی امی نے۔ ایہہ دیکھ سکدے جے تسیں، کافی زیادیاں ٹاکیاں اے تے ایہناں نوں وی ہن اوہناں دے وچ ایڈجسٹ کر کے انشاءاللہ اوہناں دے وچ ای مکس کر دینا۔ ماواں کوئی وی چیز گھر دے وچ فضول نئیں جان دیندیاں، بھاویں اوہ جیہڑی چیز وی ہیگی اے۔ تیری ٹرالی دا ٹائر کتھے پرلا؟ آ وے۔ توڑتا ای؟ ہاں۔ کیوں؟ اوئے، پھر اور باہر کے آ جاؤں گا۔ اچھا۔ ہائے ساریاں نوں کر دو ایسے۔ جا رہیا میں افضل بھائی دی طرف، اوہناں دے موبائل دی کرنی تھوڑی جیہی سیٹنگ۔ افضل بھائی نے سانوں لے لیا اے۔ افضل بھائی نے بائیک نکال کے ہن جا رہے سی شاپ تے۔ ہاں جی، تے اوتھے جا کے انشاءاللہ موبائل دی کردے آں سیٹنگ۔ ہور افضل بھائی، سب اچھا اے؟ الحمدللہ، شکر اے مالک دا۔ اچھا، مسئلہ ساریاں توں وڈا پتہ کی اے؟ شاپ جیہڑی اے ساڈی، اوہدے نال ای ٹاور لگا اے، اوتھے انٹرنیٹ دی سپیڈ اچھی اے۔ کرسیاں باہر نکلوا رہے آں، گلی دے وچ ہوا چل رہی اے، لائٹ گئی اے۔ نال میرج ہال چوں کرسیاں منگوائیاں وا۔ افضل بھائی بیٹھے آ، ایہناں دے موبائل دی کردے ہن سیٹنگ۔ موبائل افضل بھائی دا دیکھدے آں ایہدے وچ مسئلہ کی اے۔ پہلے آنا پلے سٹور تے، پلے سٹور تے اسیں واٹس ایپ نکالنا، WH۔ واٹس ایپ ساڈی انسٹال ہو گئی اے، ہن کراں گے اوپن۔ اچھا، انگلش سلیکٹ کراں گے، welcome to what's app. افضل بھائی دی واٹس ایپ ٹھیک ہو گئی اے۔ مینوں ایہہ سی کہ کافی زیادہ مسئلہ اے افضل بھائی دے موبائل دے وچ، ای میل وغیرہ نہ خراب ہویا ہووے، لیکن ایہہ کہ صرف واٹس ایپ دا مسئلہ سی، افضل بھائی دا کلیئر ہو گیا اے۔ افضل بھائی ہن کافی زیادہ جیہڑا اے نا ٹینشن توں دور اے۔ نئیں، ہن میں خوش ہاں بالکل۔ اچھا۔ ہاں، بالکل ٹھیک ہو گیا لگی تاں۔ لائٹ گئی ہوئی اے تے بیٹھے ہوئے آں بس ویہلے، کیونکہ بجلی توں بغیر ساڈا کوئی کم نئیں اے۔ اگر پلانٹ چلنا اے اوہ وی بجلی تے، کٹر چلنا اے اوہ وی بجلی تے، گرائنڈر، سارا کجھ بجلی تے چلدا اے۔ ایس ٹائم اسیں آئے آں ٹیوب ویل تے نہان۔ ٹیوب ویل کوئی دیکھ رہے آں کہ چل رہیا کہ نئیں چل رہیا۔ ماشاءاللہ، ایہہ جی ساڈا ماحول اے پنڈاں دا۔ اوہ سامنے سولر پلیٹاں لگیاں تے ٹیوب ویل پتہ نئیں چل رہیا کہ نئیں چل رہیا۔ شہر دے وچ ہے سی ٹیوب ویل سائیڈاں تے، لیکن تھوڑا جیہا شہر توں آؤٹ سائیڈ تے آئے آں اسیں۔ ایہہ جی ٹیوب ویل تے آ گئے آں۔ سولر پلیٹاں تے وی چل رہیا ٹیوب ویل، بجلی تے وی چل رہیا۔ اس ٹائم کھڑے آں اسیں، اک بہت بڑا درخت لگا ہویا اے وا بکین۔ ایہنوں پنجابی دے وچ بکین آکھیا جاندا۔ بکین دے تھلے اسیں کھڑے آں، بہت ای ٹھنڈی چھاں آ۔ کنواں اے، کافی گہرائی دے وچ موٹر لگی اے تھلے، پرسکون ماحول اے۔ افضل بھائی، بہت زیادہ گہرائی اے کنویں دی، پچھے ہو کے کھڑے ہووو۔ قمیض اسیں اتار لیا اے، افضل بھائی ساڈے نال آ، ایہناں نے قمیض سمیت ای نہانا اے۔ میں تے جانا اے دوبارہ شاپ تے، تاں کر کے قمیض اتاریا اے۔ ماشاءاللہ۔ کیا بات ہے، کیا بات، کیا بات ہے، کیا بات ہے۔ ایہناں تاں اجے ویڈیو بناندے بناندے اسیں ہور نہ۔ فل انجوائے کر رہے ماشاءاللہ۔ الحمدللہ نہا لیا اے۔ ایہہ پلیٹاں لگیاں اے، ایہہ وی پلیٹاں لگیاں اے تے موٹر بند ہو گئی اے بدل آن دی وجہ توں۔ دھپ نکلی اے تے نالے ای موٹر چل گئی اے۔ ہن جا رہے آں اسیں واپس شاپ تے، میں تے افضل بھائی۔ افضل بھائی ڈرائیو کرن گے موٹر سائیکل نوں۔ بیسن واسطے لین جا رہے آں اسیں راول بولٹ، کیونکہ اوہدی نچلی سائیڈ تے راول بولٹ لگنے آ۔ تے ساریاں توں وڈا جیہڑا مسئلہ بنیا ساڈے واسطے، گھروں اسیں نکالیا موٹر سائیکل، موٹر سائیکل ساڈا پنکچر اے۔ ایہہ موٹر سائیکل نوں ریڑھ رہے آں تے بالکل ای ٹائر جیہڑا اے نا بیٹھا ہویا اے۔ پریشانی بن گئی کیونکہ اپروں گرمی وی کافی زیادہ وا۔ گلی دے وچوں نکل کے آ گئے آں مین روڈ دے اتے۔ پنکچر آلا بندہ بالکل سامنے بیٹھا اے۔ ایہہ جی اسیں آ گئے پنکچر شاپ تے۔ موٹر سائیکل ساڈا اوہ سامنے کھڑا کرتا ندیم بھائی نے۔ بھائی عامر ویل بیلنسمنٹ دا کم کردے آ، اس توں علاوہ ٹائر ٹیوب دا کم کردے آ تے بہت اچھا کم آ، اللہ تعالیٰ دا بہت کرم آ۔ خالد بھائی سناؤ، اج چھٹی اے؟ ہاں۔ ہاں جی، اج چھٹی ہے۔ خالد بھائی ماشاءاللہ کم کردے آ کٹائی دا۔ کٹائی مین کپڑیاں دی جیہڑی کٹائی ہوندی، اوہدا کم کردے تے بہت ہی اچھے کاریگر آ۔ اس ٹائم عامر بھائی نے ویل بیلنسمنٹ سٹینڈ تے ویل نوں لگا لیا ہے۔ تاراں دی کسائی کر کے ویل the balancement کر رہے آ۔ عامر بھائی، ہور سب اچھا ہے؟ عامر بھائی دے بیٹے ماشاءاللہ پنکچر لگا لیا ساڈے موٹر سائیکل نوں۔ اگے موٹر سائیکل نوں ہن جانے آں مارکیٹ۔ لے لیا، کارلے وی لے لئے۔ گوانڈھیاں دے گھروں رینچ منگ لیا میں، بہت ہی مشکل جیہا ملیا۔ ندیم بھائی، رینچ مل گیا۔ ہاں، رینچ بڑی مشکل لیا ہے گوانڈھیاں والوں۔ اپنی چیز ہون دا ایہہ فائدہ ہوندا ہے کہ اوسے ویلے گھروں چکی تے لا لئی۔ بیسن واسطے سامان میں لیاندا ہے، دو قابلے تے اک پائپ، اوہ لے کے آیا ہاں۔ ہن لگانا ہے ندیم بھائی نے، دونوں قابلے وی لگا دینے آ تے پائپ وی لگا دینا۔ پہلے والا جیہڑا لیک پائپ ہے اوہ اتار داں گے تے قابلے وی نویں لگن گے تے دوسرے پرانے قابلے اتار داں گے، کیونکہ اوہ ناقص آ، ناکامیاب آ۔ ایہہ دونوں نئے قابلے آ، ایہہ نال ہے گٹیاں تے ایہہ اوہناں دے ہے نٹ، پلاسٹک دے نٹ آ۔ تے ایہہ پائپ لیاندا ہے نواں جیہڑا لگانا ہے ہن۔ ایہہ پرانے قابلے بالکل فارغ ہو گئے آ، ختم ہو گئے آ۔ ایہناں نوں اسیں سٹاں گے کباڑ چ۔ گٹی لگا تی ہے ندیم بھائی نے، سوراخ پہلے دا ہی ساڈے کول اویلیبل سی، ہن دوسری گٹی لگا رہے۔ پائپ بالکل ہی گلیا سی، بالکل ہی گلیا پیا۔ ندیم بھائی دوسرا قابلہ نے، دونوں قابلے بہترین طریقے دے نال کس تے آ۔ اچھا، بیسن دے اندر نا سوراخ ہے اس جگہ تے، اک ایہہ سوراخ ہے، ایہہ سوراخ اک۔ ایہناں دونوں سوراخاں نوں اسیں ایہناں قابلیاں دے وچ ڈال کے تے اس توں بعد نٹ کساں گے۔ قابلے آ ندیم بھائی، اک ایہہ قابلہ ہے۔ ندیم بھائی قابلہ لگا رہے آ، اک لگ گیا قابلہ، ہن لگاواں گے دوسرا۔ دوسرا قابلہ کس رہے ندیم بھائی۔ بیسن ساڈا ماشاءاللہ بالکل اوکے ہو گیا وا، بھائی ندیم نے کس تا وا، ہلکا پھلکا رہ گیا، ہلکا پھلکا بیسن کس رہے آ۔ دونوں قابلے بالکل ٹائٹ کر تے آ تے کافی مضبوط ہو گیا، ہن نہیں ہل رہیا ہے۔ تے آہ دیکھو، ساڈے کول لگی ہے دوپہر دی رانی، اک ایسی دوپہر دی رانی ہے جیہدے اتے صرف اک ہی پھل لگا وا۔ بہت شکریہ تہاڈا۔ تے انشاءاللہ اسیں شفٹ کرنا ہے کمپیوٹر اپر اپنی اس کمرے دے وچ۔ تے ندیم بھائی the computer ہے۔ ندیم بھائی نے کہیا ہے کہ میری LED تے سسٹم سمجھو میرا نہیں، تہاڈا ہی ہے۔ ٹھیک ہے۔ ہاں بھائی، اس جگہ تے سیٹ کرن لگا سسٹم، اس جگہ تے، کیونکہ اوتھے نال ساڈے کول بورڈ وی لگا ہے۔ سورج دے سامنے آ گئے آ ٹیمپریری طور تے بدل، تے بدل آن دی وجہ توں کافی زیادہ فائدہ ہویا وا۔ موسم کچھ نہ کچھ ٹھنڈا لگ رہیا ہے تے ایہہ مینوں لگ رہیا ہے کہ بدل ہیگے وقتی طور تے، ایہناں نے جدوں اگانہہ پچھے ہونا ہے، فیر دھپ نکل آئے گی۔ سورج ساڈا سٹ ڈاؤن ہون ہی والا ہے۔ ندیم دی طرف جان توں پہلے اسیں رکھنا اپنا ٹیبل، کیونکہ استری سٹینڈ پیا ہے اس جگہ تے، جس جگہ تے اسیں رکھنا ہے کمپیوٹر، اس جگہ تے چھوٹا ٹیبل رکھاں گے۔ ایہدے اتے امی جان نے پایا ہے اک کور۔ کور پان دی وجہ توں تہانوں لگ رہیا ہوئے گا کہ کچھ بہتر ہوئے گا۔ تے ایہہ دیکھ سکدے جو تسیں، ایہدی اوریجنل حالت آ۔ تے ایہدا جیہڑا ایہہ فارمیکا ہے اندر والا، ایہہ تقریباً کوئی چھ توں ست دفعہ ڈلوایا ہے اسیں۔ ٹیبل میں موڈھے تے رکھ لیا ہے تے ایہہ وزنی وی ہیگا ہے کافی زیادہ۔ استری سٹینڈ نوں میں اٹھایا ہے، لیکن وزنی ہے، ایہہ اکلے کول نہیں جائے گا اس جگہ تے۔ اس واسطے میں لے کے آنا ندیم نوں، سسٹم لے کے آنے اپنا۔ میثم بھائی تے میں آئے ساں باہرلی سائیڈ تے، تھوڑے جیہے فصلاں والی سائیڈ تے۔ میثم بھائی نے شوٹ کرنی سی ویڈیو اپنے چینل واسطے۔ ندیم بھائی گھر نہیں سی ہے تے ہن اوہناں نوں جا کے ملدے آں، آ گئے ہونے گھر۔ ہن اٹھانا ہے PC تے لے کے جانے آں اپنے کمرے چ۔ ندیم بھائی گئے ہوئے سی سبزی لین، ہن لین جا رہے آں سسٹم ندیم بھائی دے گھروں۔ ایہہ ماشاءاللہ ندیم بھائی اوہناں نے سیٹ اپ لگایا ہے بہت ہی اچھا جیہا کر کے۔ آہ ایہناں دا PC پیا ہے۔ سسٹم اٹھا لیا، ہن جا رہے آں چھت تے لے کے۔ ندیم بھائی LCD لے کے آ رہے آ۔ ندیم بھائی نے LCD رکھ تی، پہلے اٹھاواں گے استری سٹینڈ۔ ندیم بھائی، ایہہ جیہڑا اٹھا کے نا LCD رکھو میز تے۔ سٹینڈ سائیڈ تے کر تا ہے، ہن لگانا ہے دیوار دے نال۔ ٹیبل اٹھا کے ہن لگا رہے آں دیوار دے نال۔ کافی زیادہ وزنی ہے۔ سسٹم بالکل بہترین طریقے دے نال ندیم بھائی نے لگا کے دے دتا وا، اوہناں دا بہت بہت شکریہ۔ تسیں دیکھ رہے جو کہ استری سٹینڈ وی سائیڈ تے لگ گیا ہے، سیف دے بالکل نال، اوہدی وی لوکیشن صحیح بن گئی۔ سسٹم بالکل سارا لگ گیا ہے، چلا کے دیکھنا سی لیکن ایہہ کہ لائٹ ہی نہیں سی ہے، تے انشاءاللہ شام نوں چلاواں گے۔ ندیم بھائی، بہت شکریہ تہاڈا، اللہ تعالیٰ خیر کرے، دعاواں چ یاد رکھیو۔ ملدے آں اک نویں ویڈیو چ، اللہ حافظ۔